رب رحمان رحیم جو ہے جڑے دوست گوڑے کھڑے کی تھی بیٹو خاص کر نوجوانوں بکل چھوڑو دل ویلا تھی جی سبحان اللہ سو قبلہ سماعت فرماؤ ہاں سادہ رب رحمان رحیم جو ہے ہر حقت کرم کرے دبے توڑے رہنے گیڑا پتھراوے کو راز گرد پچھے داوے کئی کھا کے رزق او حرام کی او کوئی کھا الحمد علیدہ این لیک کتانا دانا حسین رب یار دا صدقہ راوے ایک دفعہ سارے جاگو سبحان اللہ اچھا جیسا قیدہ جو حضور دا صدقہ رزق ملتا بیدرہ ہوا کہ سبحان اللہ وزدے رہو قبلہ روے پیا پڑھدا ہاں کیتی عرض ملائکہ رب اکبر اجا ہونتا سورج ڈھل دا پے جیڑے ویلے مولا علی دی نماز قضا تھی تے توارے سارے پاک نبی نے سورج کو اثر دے والائے منی دیو دیا کو سبحان اللہ قبلہ جلے سورج اثر دے والائے ملائکہ نے مندہ ڈٹھائے کریم اللہ دی بارگاہ ملائکہ آدھ کھڑے دن کیا سماعت فرما کیتی عرض ملائکہ رب اکبر اجا ہونتا سورج ڈھلدا پے یا اجول مشرق قیامت ہے یا اج قانون بدلدا پے محبوب میرے دے رب فرمائے اڈو انگل اشارہ چلتا پہ قضا اثر علی دی تھی گئی ہے تہوں سورج واپس ولدا تواری چوک تو صدقے تھی وہاں یار قضا اثر علی دی تھی گئی ہے تہوں سورج واپس ولدا پہ قبلہ ایک دوست نے حکم کی دیر بھئی بیا پردان سماعت فرما ایک مہینہ ہم کل پننے ہم حضور دے عاشق جلے عمرہ کر کے والدنہ سے وقت علاقے علیہ بیندنا دنیار مبارک باد ہوئی مبارک باد دیمان تو بعد دنیار مدینہ پاک دا حال تارے میں سبحان اللہ کو جلے مدینہ پاک دی گالن دیئے عاشق دی اکھائیں جو نیرن روندہ ہی بیٹھے تے حال لینا بیٹھے آرہ بیٹھے ہائے ایک مہینہ ہم کل پننے ہر سرکار دی دعوت پن دے سر نینا کر کوئی پن دا کوئی نال نگاوت پن دے تے کوئی ڈس کیا بھر بھر ہائی پن دا کوئی چھوڑ جون صحابت پن دے ڈردا شوکت کیا پوچھ دائیں وہاں وقت دے شہوت پن دے وہ رب دکھاوے شار مدینہ دیکھوں اچھا جن روح مدینہ پاک بنار دے وہ آگے سبحان اللہ مہربانی سے چند شیر نات دے پڑھ کے تے دو شیر میں قصیدے دے پڑھنن بڑی مہربانی قبلہ سماعت فرماؤ رب دکھاوے شار مدینہ دیکھوں زندگی وچ ایک وار مدینہ دیکھوں رب دکھاوے شار مدینہ دیکھوں زندگی وچ والیار مدینہ دیکھوں زندگی وچ والیار مدینہ دیکھوں آدم اٹھا بھول میں
کم دنیا دے اچھا جڑے تھی آئے ہوئے گال حقیقت ہوئے تو ذرا تسا سبحان اللہ گو بس دے دو آج نہیں اٹھا بھولویں دن کم دنیا دے دنیا دے آج نہیں اٹھا بھولویں دن کم دنیا دے وے بھولویں دے گھر بار مدینہ دیکھوں ہاں بھولویں دے گھر بار مدینہ دیکھوں ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھوں ہاں جائے در محبوب دا دیکھ گدے او دیکھ گدے اکو دھکڑے کھاونے نہیں پوندے دل سونے سائیں دے نامے لا دل ہر جالا ون نہیں پوندے تے جڑا کن دے رار تو واقف ہے اکو حال سنا ون نہیں پوندے جیڑا ساتھی در محبوب دے آئے اکو کاسے جاون نہیں بوندے میں دیوانہ رو رو عرض کریں دا میں دیوانہ رو رو عرض کریں دا کیا ساڑھے سکوں سرکار مدینہ دیکھوں ہاں ساڑھے سکوں سرکار مدینہ دیکھوں ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھوں ہاں رب دکھاوے شار مدینہ دیکھوں ہاں اچھا انہیں ایک بیا عشق والا شیر کھڑے اللہ تعالیٰ تو کو غار سور سے گھن ونجے میں بھی گیا حضور دا صدقہ قبلہ سماج فرماؤ بہو منزل قسمت والے لوگ وینن شیر پیا پڑھدا ہاں ایک گھن سگلے غار سور دی خوشبو دے خوشبو دے گھن سگلے غار سورت خوشبو دے کیوں جو کٹھے ہن جت یار مدینہ دیکھوں ہاں کٹھے ہن جت یار مدینہ دیکھوں ہاں زندگی وچ والے یار مدینہ دیکھوں سید بادشاہ دور سے حضور دی آل دا ذکر کروں چاہ